درد وڈدا مدینے دا والی جیویں درد وڈدا مدینے دا والی جیویں درد وڈدا مدینے دا والی ایویں درد کہیں تو ورنائے جان دے اپنے تے اپنے نئے سلطان تو خالی اپنے تے اپنے ماشاءاللہ استاد سے خوشی ہے میں کرے تھوڑے والے کو یہ کو تھوڑا سوز ہے باقی ٹھیک اپنے تے اپنے نئے سلطان تو خالی اپنے تے اپنے نئے سلطان تو خالی قسم رب دی دشمن ہٹائے نہیں جاندے جیویں درد وڈدا مدینے دا والی جیویں درد وڈدا ایویں تو درد وڈدے جیویں مدینے دا والی وڈدے سبحان اللہ اگر میں درد وڈے نہ ہوئے سبحان اللہ کو جیویں درد وڈدا مدینے دا والی جیویں درد وڈدا منہ مدینے کیتی بیٹھیو رب دا گھر سارے نلدے جشن منائی بیٹھیو ایو کجا دے اسیار جو لوگ فقیر ہی سے توجہ ہے اسیار فقیر ہی سے ساری ذات کی تھا تواڈی ذات کی تھا ساڈے ہاتھ کا ساتھ تواڈے ہاتھ شاہی کیویں نال رلو اوقات کی تھا ہن دیر نہ کر بہو بند کرنے سڑے لیکھ دی خیرات کی تھا بس سب کا پکی باسی سے کئی رات کی تھا کئی رات کی تھا جیویں درد وڈدا مدینے دا والی جیویں درد وڈدا مدینے دا والی ایویں درد کہیں تو ونڈائے جان دے اپنے تے اپنے نئے سلطان تو خالی قسم رب دی دشمن ہٹائے نہیں جان دے جیویں درد وڈدا بندے تھوڑے بیٹھے رہے تھوڑے سے توجہ کرو چاہتے تھوڑے نہیں بہت میں سبحان اللہ یہ چٹیاں ڈیڑیاں نے بابے جڑے بیٹھے انہاں دنوں دی گل کھڑا کرنا کہ جو عمر بیتی ہے سرکار دا ذکر سنتے بندے پانچ ہوندے تے چاس تے پانچ ہوندے سنن والے بندے دی حاضری سونی ہوندی یہ نہیں کہ ڈھیر بندے ہو لیکن تساں فرنٹ تے غور کر لو لیکن ذکر سونے دا ہے یعنی ان کی نشانی ہے ایک کھانا کھانے سونا نہ ہو تے ذکر ہو تو سونا ہے سبحان اللہ تھکے بچے رب العالمین شریف کا مہینہ
پیا رات دی بھجدے بھجدے سونے دی در دی نوکری ہے اصل تے حضور دے میراثی سے کہاں نے کہت لیکن آج نصیب تھائی آئی تسا توجہ نال سن کے متول نہ کرو جد نہیں پائے استاد سے دی زیارت ہوگی یہ میلاد ہے تے درد سنا مات بندے درد رو پڑے گا لیکن کل انشاءاللہ سمجھ سمجھ تھوڑا جاگا وہی سونا تو سبحان اللہ دی داد دو ایویں نہ پاؤ جویں مترے تھی دے بان تو اثر کے بان دے باو حضور دے اوتی بان دے باو بابا جی تو نہیں گا جویں درد وڈدا مدینے دا والی تو چاس کے تے پڑھدا پڑھا جویں درد وڈدا مدینے دا والی جویں درد وڈدا استاد سے شیر اجل دے ٹھہرنا للہ فرشتے ٹھہر جاؤ بس آلن جو میرے مصطفیٰ فرشتے ٹھہر جاؤ بس آلن دو میرے مصطفیٰ اے جنہ دے سہنے میں انہوں دے ساں اے جنہ دے سہنے میں انہوں دے ساں سار کسے ہونوں پڑھائے نہیں جاندے جویں درد وڈدا مدینے دا والی جویں درد وڈدا سبحان اللہ میں پوچھیا عید دے چند کولوں تینو کسے دی عید کرائیے اس آکھیا میری زندگی وچ ایک رات ہی ہو جی بند کر دے بلب بند کر سونی عرب شریف دی دھرتی تے جڑی انگل محبوب اٹھائیے اس انگلی نے راز اشارے تے میں چٹ کے عید منائیے جویں درد وڈدا مدینے دا والی جویں درد وڈدا مدینے دا والی جویں درد وڈدا رات میں رات کے لیے جبریل حضور کے قدم پر جبریل نے یا باری تعالی محبوب کو سونے کو جگاون کی پھر قابل غور توجہ استاد سے گل بڑی سونی ہے سبحان اللہ شب فصل پوچھیا پوچھیا شب فصل پوچھیا جبریل خدا میں جگاواں تیرے مصطفیٰ کیویں میں جگاواں تیرے مصطفیٰ کہا رب نے تلیاں کہ رکھ لے لبانوں کہا رب نے تلیاں کہ رکھ لے لبانوں محبوب صدر کے جگائے نہیں جاندے جویں درد وڈدا مدینے دا والی یا دعا مندا اللہ شعورا وجے تھا خدا را شعورا وجے تھا سڈ
دل دے اندر نور آوے خدا را شعور آوے سارے دل دے اندر نور آوے سکتا مرنا ونا کڑھائی دا خواب چا حضور آوے سکتا مرنا ونا کڑھائی دا خواب چا حضور آوے ولیوں کو جاتا شہر مدینہ ہوئے بندے کلے بیٹھے ہوئے چاہتے ہیں مجھے دیکھنا پڑے سبحان اللہ شہر مدینہ ہوئے روزے دی چھاں